توجہ فرماؤ، جس وقت امیر قاسم پاک حسین پاک نے اجازت دیتی کربلا دی زمین تے جس وقت روانہ تھے قاسم پاک گھوڑے پاک دے اتے لت جو ولائے نے تے پڑھے نے میٹھا قرآن، فرمایا لا اقسم بغاذا البلد اللہ اکبر کبیرہ۔ جس وقت قاسم پاک کربلا دی پاک زمین دے اتے پہنچن یزید دی نظر پئیے قاسم پاک دے چہرے پاک دے ایک بے دے کنے دے اندر آدھے پن یار غور دے نال دیکھو تا صحیح خیبر کو فتح کرن والا علی پاک آگے، اللہ اکبر کبیرہ۔ جس وقت قاسم پاک کو ڈٹھنے جناب قاسم پاک نے فرمایا غور دے نال دیکھو میں علی تا نہیں پر علی پاک دا پوترا قاسم ضرور اللہ اکبر کبیرہ۔ نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ، جس وقت قاسم پاک کربلا دی زمین تے پہنچن یزید نے جڑے ویلے قاسم پاک کو ڈٹھے ارزق دے کول پہنچن ارزق ای کری دے نال تو ون کے مقابلہ کر، اساں مقابلہ نہیں کر سکتے۔ اللہ اکبر۔ جناب قاسم پاک کو جڑے ویلے ارزق نے ڈٹھے وہ کہ میں مقابلہ نہیں کرے دا ای دے مقابلے دے اندر میں اپنے پتر چھوٹے کو بھیجے سا، چھوٹے پتر کو بھیجے سا جنہیں ویلے ارزق دا پتر آئے نا امیر قاسم دے سامنے معاذ اللہ دے قاسم تے کو موت گھن ہے فرمائے موت تا سارے کو ڈر دیئے، موت تا خوف کریں دیئے۔ وہ بھی آکے قاسم اے نسا تیرا استاد کون ہے؟ آپ نے فرمایا پہلے تو نسا تیرا استاد کون ہے؟ آکے میرا استاد میرا بابا ارزق ہے۔ آپ نے فرمایا جی تیرا استاد تیرا بابا ارزق ہے سامنے ایک ٹیلے دے ہوتے میرا استاد جناب غازی عباس علمدار بیٹھے، تیرے پیو دا استاد کون ہے؟ آگے رستم، آگے تو آدھے استاد دا استاد کون ہے؟ فرمائے میرے استاد دا استاد اللہ پاک دا شیر حیدر کرار ہے۔ تیرے میرے علی دا نا سنے سے نا کمبن کر گئے آدھے قاسم وار کر، فرمائے قاسم وار میں نہیں کریں گا، وار پہلے تو کر، پہلے تو وار کر۔ آپ نے فرمایا